لونها السلام علیکم ناظرین امید کرنا سارے پین پرا ہے جنہ سو اللہ تعالی نے حفظ و امان وچ سو میں حمزہ طاہر تساں تکیر ہزار ٹی وی اج اساں جائی رہے ہاں جی المشور کھنڈی دربار پرائی یہ دربار پرائی وچ موجود ہے اساں جائی رہے ہاں بہت ہی خوبصورت علاقہ ہے تساں کی ڈرون ویو بھی چیک کراساں تے ویڈیو کیڈن تک لازمی تک ہے اجو سارے نال سفر شروع کرنے ہاں ہاں جی ناظرین اس ٹائم اساں موجود تھا امبان امبان جگہ دا نام ہے او جڑی اپر پہاڑی دی سری ہے نا اس پہاڑی پر دربار بالکل اساں کی تھوڑی جی نظر آئی اساں کی ویڈیو وچ نظر نہیں چلنی ٹھیک ہے تے اساں ہن جانا اوتھے تے آئی جو جلنے ہاں سفر سٹارٹ کرنے ہاں واپس آ جا ہاں جی ناظرین تک سکتے ہو اس ٹائم اساں ادھا وچ پہنچے ہاں ٹھیک ہے کافی دور ہے جی دربار ادھا گھنٹہ لگ سی تے یہ چڑھائی اساں ساری چڑھی گئے ہاں دسو ہاں جی بس ادھا گھنٹہ لگ سی اور انشاءاللہ تے دربار پر اساں سوئی ڈرون ویو چیک کراساں آئی جو نان سٹاپ ناظرین دربار کو پہنچے ہیں دس منٹ آ رہی گیا تو یہ کھوہ ہے جتوں پانی جانا ہے اپر پانی پینے بھی ہیں اتوں تو کوئی چیز پانی لے کھانا وغیرہ بنانا ہے اس نے سب پانی اتنے پینے خود سونے دے دربار پر موجود ہوتا ہے کافی بزرگ بندے اساں کی لبے تے انہوں نے گل بات کیتی ہے پوچھا ہوا ہے بزرگ سن ہستی جڑے کتھوں آئے سن کس طرح انہاں ایتھے ڈیرا لایا باقی کوشچن وغیرہ کیتے تے انہاں یہ دساں کی معلومات دتی ہے بھی اساں جلا تساں نی عمر وچ سن نا مطلب تساں جتنے سن نکے نکے بولے اساں تکیا سی تے ایک قبر بنتی سی ایک دیوار بنتی سی اس ویلے نا یہ مطلب بنتی ہے تے انہاں کی بھی صحیح معلومات ایگزیکٹ نہیں پتہ چلتا
ناظرین تک کی سکنے دربار پر کتنے بندر آنے سونے سامنے ان تک کی نو معلومات پتہ سی تسی دسی تے ہن اساں بنائی رہا لنگر اج جو تسی لنگر دسنے ہاں تے پھر دعا شوا منگسا اندر دربار نے ویڈیو وغیرہ بناساں تے نال دے سارے ویڈیو اینڈ تک لازمی تے اے بنی نے جی چاول جی بریانی گوڑیاں دسنے ہاں وبغاره لا تألق يبغي يسأل خالقه فأتيه البحر وأشرق اقرأ اقرأ يا محمد السلام عليك يا رسول الله السلام عليك حبيبي يا نبي ناظرین تک سکڑے ہو بریانی ریڈی ہے تے ہن دلیا دعا منگنے آئے جو
بابا کون ہے لائک کرو کمنٹ کرنا ہمارا چینل سبسکرائب کریو ملنا ہے ایک نئی ویڈیو نال تب تک